اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ شادیاں نظراں شادیاں نظراں وطن تے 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 شادیاں نظراں شادیاں نظراں۔ جدو مرشد قدم رکھیا مدینہ پھر وطن بنیا، جدو مرشد قدم رکھیا مدینہ پھر وطن بنیا، کرن لئی پاک پاکستان محمد پاک نے گھلیا، کرن لئی پاک پاکستان محمد پاک نے گھلیا، کرن لئی پاک پاکستان محمد پاک نے گھلیا۔ شادیاں نظراں شادیاں نظراں وطن تے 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 شادیاں نظراں شادیاں نظراں۔ ازاری کر دے رہندے سر تے فرمایا شاہ جی نے، ازاری کر دے رہندے سر تے فرمایا شاہ جی نے، جدوں چاہو تے تک لینا جتھے وسو اوہی طیبہ، جدوں چاہو تے تک لینا جتھے۔ شریعت میں ایسا واقعہ ہوا ہے جب ان کو جیلوں میں ڈالا گیا، تو نبی کریم کے کرم کے تقاضے نے ان کو تسلی دی۔ کسی کا واقعہ کہا جہاں ہوگے وہاں دیکھ لینا، جہاں ہوگے وہاں دیکھ لینا، جدوں چاہو تے تک لینا جتھے وسو ہی طیبہ، جدوں چاہو تے تک لینا جتھے وسو ہی طیبہ، جدوں چاہو تے تک لینا جتھے وسو
وہی طیبہ جدوں چاہو تے تک لینا جتھے وسو وہی طیبہ شادیاں نظراں شادیاں نظراں وطن تے شادیاں نظراں شادیاں نظراں وطن تے شادیاں نظراں شادیاں نظراں وطن تے شادیاں نظراں شادیاں نظراں کسے بھی معاملے اندر دخل جد شیخ امید دیور کسے بھی معاملے اندر دخل جد شیخ امید دیور کسے بھی معاملے اندر دخل جد شیخ امید دیور بہارا ہوتی کر دیں گے محمد پاک فرمایا بہارا ہوتے کر دیں گے. یہ محمد پاک فرمایا یہ غلط بھی نہیں ہے صحیح بھی نہیں ہے کہو واللہ عالم. کیوں ایک کے ساتھ کوئی معاملہ ہو دوسرے کو اس پر مجبور نہ کرے لیکن جس کے ساتھ ہوتا ہے اس کا تو یقین بن جاتا ہے. قسمتیں ہیں بعد میں وہ سچے ہوتے ہیں محبت شیخ میں فناف شیخ میں غیرت شیخ میں تو ان کا یقین تو بن جاتا ہے کیونکہ آقا کے دیکھنے کے بعد پھر شکوک ختم ہو جاتے ہیں. جدوں مرشد دیاں ساڈے دلاں وچ کھب دیاں نظراں جدوں مرشد دیاں ساڈے دلاں وچ کھب دیاں نظراں جدوں مرشد دیاں ساڈے دلاں وچ کھب دیاں نظراں نبی دی یاد وچ ہے جو وظیفہ خاص بن جاندا نبی دی یاد وچ ہے جو وظیفہ خاص بن جاندا شادیاں نظراں شادیاں نظراں اساں تے شادیاں نظراں شادیاں نظراں اساں تے شادیاں نظراں شادیاں نظراں دعا منگو کہ مرشد پاک دے قدماں چ جا نکلے دعا منگو کہ مرشد پاک دے قدماں چ جا نکلے مراداں پوریاں ہوویں وفا تے خاتمہ ہووے مراداں پوریاں ہوویں وفا تے خاتمہ ہووے شادیاں نظراں شادیاں نظراں. تم نہ مانو ہے مگر حقیقت ہے نہ منوانے کی ضرورت ہے مجھے خدا کی کرم نگاہ رحمت اٹھی ہوئی آئے یہ ان کی عنایت ہے کہ رکن کا ادھر کہیں جزا اللہ عنہ السید الکریم السید الاعظم ما ہوا اہل جزا اللہ عنہ السید الکریم السید الاعظم ما ہوا اہل جزا اللہ عنہ السید الکریم السید الاعظم ما ہوا اہل اللہم ابلغہ منا السلام وردد علینا کرما وفضلا واحسانا وعفوا منہ السلام وجعل سلامہ علینا
فی الدنیا والآخرہ یا ارحم الراحمین امانا ظاہرا باطنا دائما ابدا من کل سوء ومن کل مکروہ ومن کل معصیۃ ومن کل عدو ومن کل مرض ومن کل مصیبت فی الدین والدنیا والآخرہ فی الاہل والجسد والمال والولد والمسلمین اجمعین برحمتک یا ارحم الراحمین آمین. شادیاں نظراں شادیاں نظراں اساتے شادیاں نظراں شادیاں نظراں اساتے شادیاں نظراں شادیاں نظراں اساتے شادیاں نظراں شادیاں نظراں وطن تے شادیاں نظراں شادیاں نظراں غزاتے شادیاں نظراں شادیاں نظراں جدوں مرشد قدم رکھیا مدینہ پھر وطن بنیا جدوں مرشد قدم رکھیا مدینہ پھر وطن بنیا کرن لئی پاک پاکستان محمد پاک نے گھلیا کرن لئی پاک پاکستان محمد پاک نے گھلیا شادیاں نظراں شادیاں نظراں وطن تے شادیاں نظراں شادیاں نظراں اساتے شادیاں نظراں شادیاں نظراں وطن تے شادیاں نظراں شادیاں نظراں